أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد رأى من آيات ربهم الكبرى تحقیق دیکھیاں انہوں نے اپنے رب دیاں بڑیاں بڑیاں نشانیاں جے کرنا دیدار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جا سچا حبدار مدینے والے دا اور عرش فرش دے مشرق مغرب جگ سارا عرش فرش دے مشرق مغرب جگ سارا ہر پاسے پر چار مدینے والے دا بن جا سچا حبدار مدینے والے دا امیر غریب تے گورا کالا جو بھی ہے امیر غریب تے گورا کالا جو بھی ہے ہر کوئی حبدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا اور صحابہ دا ایمان اللہ نو پسند آیا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا جنتی ہر یار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میں بلا تمہید اپنی بات نو شروع کرنا حضرات آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ حضرت جبرائیل علیہ السلام دی معیت اندر سدرۃ المنتہا دے اوپر شریف الاقلام پہنچے اور اس مقام تے اللہ ذوالجلال نال ہم کلام ہوئے بعض لوگوں نے
ایتھے بات بیان فرمائیے کہ حضرت جبریل نے آپ علیہ الصلوۃ والسلام کو فرمایا آپ آگے چلے جاؤ، مینوں ایتھوں تک ہی اجازت نہیں، اگر میں اس تو آگے جاواں تے میرے پر جاندے نے۔ ذخیرہ احادیث اندر کوئی ضعیف روایت دور دی بات ہے، کسے محدث کسے تابعی امام دا بھی یہ قول نہیں، سنان والیاں نے یہ بالکل بے بنیاد بات اپنے کولوں بنائی ہے۔ دوسرے نمبر تے آپ اللہ ذوالجلال نال ہم کلام ہوئے نے، رب دا دیدار نہیں کیتا۔ عقیدے دی بات نوٹ فرما لو، آپ اللہ ذوالجلال نال ہم کلام ہوئے نے، گفتگو فرمائی ہے بغیر کسی واسطے دے۔ رب العالمین اپنے انبیاء تے وہی فرماندے نے، اللہ ذوالجلال دے احکامات فرشتے لے کے انبیاء تے اتردے نے، یا رب العالمین انہاں دے دل اندر القاء فرماندے نے، یا اللہ ذوالجلال خواب اندر اپنے نبیاں نو وہی دی ایک قسم خواب دا آنا، خواب اندر کسے بات نو بدلا دیتا جاندہ ہے۔ رب العالمین بغیر کسے واسطے دے آپ علیہ الصلوۃ والسلام نال ہم کلام ہوئے، جس طرح حضرت موسیٰ علیہ السلام کوہ طور تے جا کے اللہ ذوالجلال والاکرام نال بات کریا کرتے، ہم کلام ہویا کرتے، اسے واسطے آپ کو موسیٰ کلیم اللہ آکھیا جاندہ ہے کہ جنہ ڈائریکٹ اپنے رب نال کلام فرمایا ہے۔ تو حضرت موسیٰ علیہ السلام تے کوہ طور تے جاندے، رب نال گفتگو کریا کردے، اور میری سرکار آسمانہ تو اوپر اللہ ذوالجلال دے قریب جا کے رب نال کلام فرمایا ہے۔ عقیدہ نوٹ کر لو، رب العالمین نے قرآن پاک اندر سورۃ الانعام 7واں سپارہ ہے، اور اس سورت دی ابتدائی آیات 6 نمبر آیت ہے، اللہ ذوالجلال فرماندے نے لا تدرکہ الابصار وہو یدرک الابصار وہو اللطیف الخبیر۔ اللہ ذوالجلال فرماندے نے کوئی آنکھ رب نو نہیں ویکھ سکتی، تیرا رب ہر کسی نو ویکھن والا اور بڑی خوب ویکھن والا ہے۔ قرآن دے اس مقام تو پتا چلیا اللہ ذوالجلال والاکرام رب العالمین کوئی آنکھ نہیں ویکھ سکتی، کوئی بندہ رب العالمین دا دیدار نہیں کر سکتا۔ اور میں تے کہنا کہ رب العالمین نے انسان دی آنکھ نو انیاں طاقتیں عطا نہیں کیتیاں، اللہ نے انسانی آنکھ نو اتنی ہمت والا بنایا ہی نہیں کہ انسان رب العالمین دا دیدار کر سکے۔ حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ صحیح مسلم کی صحیح روایت ہے، آپ نے حضرت رسول اللہ علیہ السلام کو پوچھا اللہ دے رسول جی تساں اپنے رب دا دیدار کیتا کہ نہیں کیتا؟ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا نور انا اراہ، اے میرے پیارے ابو ذر میرا رب تے نور ہے، میں نور
کیویں ویکھ سکنا؟ حضرات مثال دے کے سمجھانا چاہنا، اللہ ذوالجلال والاکرام نے انسان دی اکھ نوں اتنی طاقت ہی نہیں عطا کیتی کہ میرے رب دے نور نوں ویکھ سکے۔ آسمان دا سورج پیا چمکدا ہے، کوئی بندہ باہر کھڑا ہو کے سورج نو اکھ بھر کے نہیں ویکھ سکدا۔ کیوں؟ اگر ویکھے گا اکھیاں خراب ہو جان گیاں۔ انسانی اکھ تے اینے جوگی نہیں آسمان دے چمکن والے سورج نو ویکھ سکے، تے میرا رب تے نور ہے، آسمان والا رب تے نور ہے۔ سورج نے نور لیا تے اللہ دے کولوں، چند چمکدا تے رب دے نور کولوں نور لے کے اس رب نو کوئی کیویں ویکھ سکدا ہے؟ قرآن پاک دا کوئی مقام نوٹ کر لو، عقیدے دی مزید وضاحت ہو جائے۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن ہے، 5 سپارہ ہے، سورت دا نام ہے سورہ شورا۔ رب العالمین نے فرمایا وَمَا كَانَ لِبَشَرٍ أَن يُكَلِّمَهُ اللَّهُ إِلَّا وَحْيًا أَوْ مِن وَرَاءِ حِجَابٍ أَوْ يُرْسِلَ رَسُولًا فَيُوحِيَ بِإِذْنِهِ مَا يَشَاءُ إِنَّهُ عَلِيٌّ حَكِيمٌ۔ رب العالمین فرماندے نے کسے بشر دے لائق نہیں، یا ان سمجھ لو کہ کوئی بشر اپنے رب دا دیدار ہی نہیں کر سکتا، اللہ نو کوئی بشر ویکھ ہی نہیں سکتا، کوئی انسان رب دا دیدار نہیں کر سکتا۔ اللہ جی دے نال بھی کلام فرماندے نے، اپنے فرشتے دے ذریعے کلام فرماندے نے، یا اللہ اے دے وحی اتار دے نے، یا رب العالمین دے اور آدمی بشر دے درمیان ایک نور دا پردہ، نور دا حجاب ہوتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ جے انج بھی نہیں سمجھ آئی، میں قرآن دا ایک اور واقعہ سنا دیواں۔ حضرت موسیٰ علیہ السلام، جناب موسیٰ علیہ السلام نے ایک قرآن دا نام سے پارا ہے تے سورت دا نام سورہ آراف ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور سورہ آراف کی 143 نمبر آیت مبارک ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نے ایک دن اپنے رب دے سامنے عرضاں کیتیاں، فرمایا قالا رب ارنی انظر الیک۔ اللہ میں تیرا نبی موسیٰ، تیرے نال گلاں باتاں کرن والا، اللہ میں تیرے نال ڈائریکٹ کلام کرنا۔ تے پتہ جے نا جدو بندہ کسے نال گفتگو کردا ہے، کسے نال کلام کردا ہے، بندے نوں دی آواز بڑی پیاری لگدی ہے، دل کردا لائیو بندہ اونوں سنے، دل کردا بندہ اونوں ویکھے، اودے نال گفتگو کرے۔ حضرت موسیٰ علیہ السلام نے بھی آکھیا اللہ میں تیرے نال کلام تے کرنا وا، ربا سونیا میں تینوں ویکھنا بھی چاہنا۔ اللہ فرماندے نے قال لن ترانی، کہہ دے اللہ فرماندے نے اے میرے موسیٰ لن ترانی، تسی ہرگز مینوں نہیں ویکھ سکدے، ہو ہی نہیں سکدا، تسی اپنے رب دا دیدار کرنا۔ موسیٰ علیہ السلام نے رب دے اگے زیادہ عرضاں گزاریاں، اپنے رب دے سامنے ضد کر بیٹھے، عرشاں والیا میں تینوں ویکھنا ہی ویکھنا ہے۔ اللہ فرماندے نے اے میرے نبی موسیٰ اچھا جے تو مینوں ویکھنا ہی ویکھنا ہے، پھر ذرا میریاں تجلیاں دا مشاہدہ کر لے۔ اے میرے موسیٰ اور سامنے پہاڑ، میں اپنے کو نور
دا پردہ ہٹا دینا جے پہاڑ اندر مینوں ویکھن دیاں طاقتاں موجود ہویاں تے میرے موسیٰ تو ہی مینوں ویکھ لویں گا۔ اللہ ذوالجلال نے ایک نور دا پردہ ہٹایا ہے۔ رب دے قرآن دا اعلان ہے، اللہ فرماندے نے وَلَٰكِنِ انظُرْ إِلَى الْجَبَلِ فَإِنِ اسْتَقَرَّ مَكَانَهُ فَسَوْفَ تَرَانِي فَلَمَّا تَجَلَّىٰ رَبُّهُ لِلْجَبَلِ جَعَلَهُ دَكًّا وَخَرَّ مُوسَىٰ صَعِقًا۔ حضرت موسیٰ نے اللہ ویکھنا ہی ویکھنا ہے تے رب آندے نے جے ویکھنا ہے پہاڑ دی کیفیت ویکھ لو، انج نور دی تجلی پئی ہے، سارا پہاڑ ریزا ریزا ہو گیا ہے، پہاڑ ریت بن گیا ہے، نام و نشان ختم ہو گیا ہے۔ تے جدوں موسیٰ علیہ السلام نے ویکھیا تے حضرت موسیٰ اپنے رب دے سامنے سجدے اندر ڈگ پیندے نے۔ پہاڑ اندر اتنی طاقت نہیں رب نو ویکھ سکے تے انسانی اکھ ویکھ سکتی ہے۔ لوگ عقیدت اندر آ کے محبت اور پیار اندر آ کے نبی علیہ السلام دی شان نو وداندے نے، اپنے لوگ تے محبت کردے نے نا، لیکن محبت او قابل قبول ہے جڑی سنت اور قرآن دے مطابق ہوئے۔ موسیٰ علیہ السلام دے ساتھیاں کیا اساں ایمان نہیں لے آنا، وَقَالُوا لَن نُّؤْمِنَ لَكَ حَتَّىٰ نَرَى اللَّهَ جَهْرًا۔ اے موسیٰ اساں تہاڈے تے ایمان نہیں لے آنا جنی دیر تک رب نو اپنے سامنے نہ ویکھ لے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے موسیٰ مینوں کوئی نہیں ویکھ سکدا، اصرار کیتا، موسیٰ علیہ السلام نال لے کے آ گئے تے رب دے نور دی تجلی دا مشاہدہ کیتا ہے۔ انہاں نور دی تجلی نو دیکھیا تے انہاں دے کول ہمت نہیں رہی، دل پھٹ جاندے نے تے سارے مر جاندے نے۔ تے موسیٰ علیہ السلام دعا کردے نے اے میرے اللہ میری قوم آکھے گی اپنے بندیاں نو جا کے مروا دیتا سو، اللہ انہاں نو دوبارہ زندہ کر دے۔ حضرت موسیٰ علیہ السلام انہاں نو لے کے واپس آئے تو حضرات بیان کرنے دا مقصد کہ رب دے قرآن نے بھی یہ ہوئی دسیا تے نبی پاک دے فرمان نے بھی یہ ہوئی دسیا کہ رب العالمین دا دیدار کوئی کر سکتا۔ ہاں جدو جنتا اندر جانا ہے نا اوتھے رب نے اپنا دیدار کروانا ہے۔ آقا فرماندے نے اللہ ذوالجلال جنتیاں نو آکھن گے اور میرے جنتیو کسے چیز دی تھوڑ ہے جے لوڑ ہے جے تے جنتی آکھن گے یا اللہ ہر چیز تے مل گئی ہے، اللہ ہن کس چیز دیاں سانو لوڑاں نے۔ اللہ ذوالجلال انج نور دے پردے ہٹا دین گے تے میرے آقا فرماندے نے تسی اپنے رب نو جنتا اندر انج ویکھو گے جویں 14ویں رات دے چند نو ویکھیا جاندا ہے تے میرا رب اتنا حسین اتنا خوبصورت اور جس رب نے لکھاں تے کروڑاں حسین بنائے نے اور رب آپ کتنا حسین ہوئے گا۔ ایک جنتا اندر رب نے دیدار کروانا ہے لیکن اس زندگی اندر کوئی دیدار کر سکتا؟ اب کئی بڑے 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 مارتے ہیں جھوٹ۔ ایک مولوی صاحب میں سنا پیا آندے نے ایویں تسی نور تے بشر دے جھگڑیاں چ پئے ہو اور نبی پاک جدوں اقصا چ پہنچے آپ نے بشریت کا لبادہ پہنیا سی اور جدوں اقصا تو آسمانہ تے پہنچے سدرۃ المنتہا تک نور دا لبادہ اور جدوں سدرۃ المنتہا تو اوپر پہنچے تے نورانیت دا لبادہ اتار دیتا
ہن کی بنے؟ آندا ہن رب دے نبی ایک ہو گئے. کہو استغفر اللہ. رب دے نبی ایک ہو گئے. تے اگوں شعر پڑھتے نے ہیکے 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 جیڑا ہک کو ڈو جانے کافر تے مشرک کے. استغفر اللہ. اور رب دے فرماندے نے کل ہو اللہ احد. سونےو کیا دیو تہاڈا رب اکیلا ہے. اللہ دی کوئی مثال نہیں, اللہ دی کوئی صورت کوئی تشبیہ نہیں. جے رب اکیلا تے نبی تے رب اکیلا کیویں ہو سکدے نے؟ حضرات عقیدہ درست کر لو. نبی علیہ السلام نے رب نو نہیں دیکھیا. صحیح مسلم دی روایت حوالے دا میں ذمہ دار ہاں. تعصب اور آبا پرستی تو نکل کے قرآن و سنت دے ذہن نال سوچو. آپ نے رب دا دیدار نہیں کیتا. پہلے نمبر تے صحیح مسلم دی روایت اور دوسرے نمبر تے میں مور لگا اصح الکتب بعد کتاب اللہ. اللہ دے قرآن تو بعد کائنات دے اندر سب تو عظیم اور صحیح ترین کتاب کیڑی ہے؟ صحیح البخاری, کتاب الایمان, کتاب بدء الوحی. یہ دو جگہ تے حدیث موجود ہے. حضرت مسروق تابعی نے, تابعی انہوں آندے نے جنہیں صحابی نو ویکھیا ہے, نبی پاک نو نہ ویکھیا ہوئے. حضرت مسروق کون نے؟ اور نام یاد ہو جائے گا, حوالہ یاد ہو جائے گا. کون نے؟ حضرت مسروق رحمت اللہ علیہ. حضرت مسروق فرماندے نے میں ام المؤمنین سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا میں انہاں کولوں سوال کیتا, اما جی مینوں اے دسو کیا نبی پاک نے اپنے رب نو ویکھیا کہ نہیں ویکھیا؟ ہن گل سنیا جے. ایک پاسے مولوی دی گل ہے, ایک پاسے ام المومنین ماں عائشہ دی گل ہے. تے فیصلہ تساں کرنا ہے, حدیث نو مننا ہے یا اپنے مولوی دی مننی ہے. اما جی فرماندیاں نے اے میرے بیٹا مسروق, میں اللہ دے نبی علیہ السلام کو پوچھیا, نبی پاک نے فرمایا جیڑا بندہ تین گلاں کردا ہے, تین باتاں کردا ہے, وہ بندہ میرے تے بہتان لگاندا ہے, وہ بندہ میرے تے جھوٹ تے کذاب دی تہمت لگاندا ہے, وہ بندہ بہت بڑا جھوٹا ہے. اما جی فرماندیاں نے جڑا بندہ یہ گل کردا ہے نبی پاک نے اپنے رب نو ویکھیا, کائنات دا سب تو بڑا جھوٹا انسان ہے. جڑا بندہ یہ گل کردا ہے نبی پاک کل دیاں خبراں جانتے ہیں, وہ بندہ بہت بڑا جھوٹا ہے. تے جڑا بندہ یہ گل کردا ہے اللہ دے نبی نے رب دیاں باتاں نو لوگاں تک نہیں پہنچایا, کسے بات نو چھپا لیا, انہاں نے کہیں نو چھپا لیا, وہ بھی بندہ جھوٹ بولدا ہے. صحیح بخاری دی روایت ہے, اپنے عقیدے درست فرما لو. حضرت مسروق فرماتے نے جدوں میں اما عائشہ دی زبان جو جواب سنیا میں ٹیک لگا کے بیٹھا سا تے میں اج چوکنا ہو گیا. کیوں پوچھیا؟ میں سیدھا ہو کے بیٹھ جانا تے میں نا اما جی رب دے قرآن نے فرمایا وعدہ قدر آہو بالافق المبین. اللہ دے قرآن دا دوسرا مقام وعدہ قدر آہو نزلۃ اخری عند سدرۃ المنتہی عند جنت المأوی. میں آکھیا اما جی پھر رب دے قرآن دا کی مطلب ہے؟
اللہ دا قرآن تے کہہ رہا ہے نبی پاک نے ایک دفعہ آفاق اندر ویکھیا، ایک دفعہ سدرۃ المنتہا جدے کول رب دی جنت جنت المأوا ہے او دے کول بھی نبی پاک نے ویکھیا۔ اے دا کی مطلب ہے؟ اے ہوئی آیتاں پڑھ کے مولوی دس رہے ہیں نا، ویکھو جی رب دا قرآن کہہ رہا ہے کہ نبی پاک نے اپنے رب نو ویکھیا ہے۔ آؤ ذرا جی تفسیر سن لو، یہ تفسیر میں اپنے کولوں نہیں کرن لگا، میں اپنے مسلک دے کسے مولوی یا مفسر دی نہیں کرن لگا، میں تفسیر بیان کر لگا، صحیح بخاری چوں کرن لگا، ام المومنین دی تفسیر کرن لگا۔ یہ وہ تفسیر ہے جڑی حضرت معاذہ نے نبی پاک کو سنی ہے۔ اما جی فرماندیاں نے اے میرے بیٹا مسروق میں انہاں آیتاں نو تیرے نالوں زیادہ جاننی ہاں، اور انہاں آیتاں دے متعلق میں نبی پاک کو پوچھیا سی اللہ دے رسول جے تساں رب نو نہیں ویکھیا پھر انہاں آیتاں دا کی مطلب ہے؟ تے نبی علیہ السلام نے فرمایا عائشہ انہاں آیتاں تو مراد ہے کہ میں حضرت جبریل نو ویکھیا ہے۔ یہ تو مراد جناب جبرائیل علیہ السلام نے آقا فرماندے نے میں انہاں دی اصلی شکل اندر جس شکل اندر رب نے انہاں نو پیدا کیتا ہے میں دو مرتبہ دیکھیا، دو مرتبہ دیکھیا، دو مرتبہ دیکھیا۔ ایک مرتبہ میں انہاں نو دیکھیا آسمان تو نیچے آ رہے ہیں، انہاں نو اللہ نے 600 پر عطا فرمائے نے، 600 پر جناب جبریل دے، اور اتنے عظیم پر نے ایک پر کھولن تے ساری کائنات پردے تھلے آ جاتی ہے۔ نبی علیہ السلام فرماتے ہیں حضرت جبریل نو میں آسمانہ تو اترتے آ ویکھیا، انہاں دا جسہ اتنا بڑا ہے کہ انہاں نے پورے آسمان خلا نو اپنی لپیٹ اندر لیا ہے۔ اور دوسری مرتبہ میں معراج دی راتی سدرۃ المنتہا تے ویکھیا۔ گل دی سمجھ آئی کہ کوئی نہ؟ اگر ہون تانوں کوئی آکھے اے ایتاں سنا کے او دا رد کر سکو گے کہ نہیں؟ اما جی عائشہ دی حدیث یاد ہے صحیح البخاری 2 جگہ کتاب بدل الوحی اور کتاب الایمان اندر ایمان دی بات اندر اے روایات موجود میں، تو حضرات اے عقیدہ واضح ہو گیا کہ معراج دی رات نبی پاک نے اپنے رب نو ویکھیا۔ ہن اگے چلیے شریف الکلام دے نبی علیہ الصلوۃ والسلام اپنے رب نال ہم کلام ہوئے۔ اس تو پہلا حضرت جبریل وحی لے کے آندے، اللہ دا حکم لے کے آندے۔ اج رب اپنے نبی نال ڈائریکٹ گفتگو فرما رہے ہیں، گلاں باتاں ہوئیاں۔ اللہ ذوالجلال نے اپنے پیارے نبی نو 3 تحفے عطا فرمائے، 3 تحفے عطا فرمائے۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے فَأُعْطِيَ رَسُولُ اللَّهِ ثَلَاثًا أُعْطِيَ الصَّلَوَاتِ الْخَمْسَ، اللہ نے مینوں 50 نمازاں عطا کیتیاں۔ کنیاں نمازاں؟ دوسرے نمبر تے وَأُعْطِيَ خواتم سورۃ البقرہ، اللہ نے قرآن دی سورت بقرہ دیا آخری 2 آیتاں تحفے دے طور تے دتیاں۔ اور تیسرا تحفہ نبی علیہ السلام نے فرمایا رب العالمین نے مینوں عطا کیتا ہے سونےو تہاڈی امت دا ہر بندہ جنہیں تہاڈا کلمہ پڑھیا ہے اگر اونے شرک نہیں کیتا میں انہوں معاف کر کے جنت اندر ضرور داخل کراں گا۔ کہہ دیو پھر سبحان اللہ۔ حضرات میرے نبی دیاں عظمتاں، مقام میرے نبی دا، شان میرے نبی دی، رب العالمین نے فرمایا سونےو جنہ تہاڈا کلمہ پڑھیا تہاڈے نام دی جنہ مالا جپی ہے بھاویں پلے عمل کوئی نہیں عقیدہ اودا ٹھیک ہے، شرط ایک رب نے رکھی ہے اونے رب دا
نال شرک نہیں کیتا، اپنے رب نال شریک نہیں ٹھہرایا۔ آقا فرماتے نے سونیا مینوں تیرے نام دی اینی لاج ہے، میں اس بندے نو کدی بھی اپنی جہنم اندر داخل نہیں کراں گا۔ حضرات نبی علیہ السلام نو تین تحفے ملے۔ پہلا تحفہ اللہ نے 50 نمازاں عطا فرمائیاں، اللہ اکبر کبیرہ۔ جتھے رات معراج سرکار پہنچی، 7 فلکاں نو چیر جا پار پہنچی، مکہ مسد نبیاں جو جا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ اور پھرن پیر جگ دے جویں برساتی گڈیاں، دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں، پر انگلا چوں چشمے پروانے ہو کتاب و سنت دے، پر انگلا چوں چشمے چلا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ اور شہادت دی انگلی میرے پیر وانگو کھڑی کر کے والے آسمان دی روانگو، کمر ٹوٹے کر کے جی چن ٹوٹے کر کے وکھا کوئی نہیں سکدا۔ اتنے آدھے نے ساڈیاں سرکاراں اساں جنہاں دا در دامن پھڑیا جناب اس جیسی سرکار ہی کوئی نہیں، اے بھابی بے پیرے نے انہاں دا مرشد کوئی نہیں۔ میں نہ خدا دی قسم ہے جیڑا مرشد میرا میرے پیر جیا کسے دا پیر ہی کوئی نہیں ہے۔ تے لیاؤ بکھاؤ جنہیں انگڑا جو چشمے چلائے ہوں، آسمان دے چن دو ٹکڑے کیتا ہوئے۔ حضرات میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تیری پرواز کے تو 7 آسمانوں کے اوپر پہنچا، اور میری پرواز کے میں تیرے قدموں تک پہنچا۔ سبحان اللہ، اللہ اکبر۔ حضرات میرے پیغمبر علیہ السلام آسمانوں تو اوپر اپنے رب نال ہم کلام ہوئے۔ اللہ ذوالجلال نے تحفے دے طور تے 50 نمازاں عطا فرمائیاں، میرے آقا لے کے واپس آ رہے نے۔ حضرت موسیٰ نال ملاقاتاں ہو گئیاں۔ موسیٰ علیہ السلام فرماندے نے اپنے رب کولوں آ رہے ہو کی لے کے آ رہے ہو؟ فرمایا اللہ نے 50 نمازاں فرض کیتیاں۔ حضرت موسیٰ فرماندے نے مینوں تجربہ ہے، میں تواڈے تو پہلا دنیا تے زندگی گزار کے آیا، انیاں نمازاں کنے پڑھنیاں نے؟ جاؤ واپس جاؤ تے نمازاں اندر کمی کرا کے آؤ۔ نبی علیہ السلام فرماتے ہیں میں واپس گیا، عرض گزاری، اللہ نے 10 کام کیتیاں، پھر آئے۔ حضرت موسیٰ نے پھر واپس بھیج دیتا، پھر آئے، پھر واپس، پھر آئے، پھر واپس، کردے 5 رہ گئے۔ تے قربان جائیے حضرت موسیٰ تو اینا احساس اینا درد آندے نے، اور میری امت 2 نہیں سی پڑھ دی نہ 5 کتنے پڑھنیاں نے، پھر جاؤ اور کمی کرا کے آؤ۔ نبی پاک نو زور لگا رہے نے تے آقا فرماندے نے اے میرے ویر موسیٰ میں بار بار اپنے رب کو جا رہے ہیں، بار بار چکر لگا رہے ہیں تے موسیٰ جی ہن مینوں اپنے رب کو شرما آندیاں نے، ہن نہیں میں جانا۔ تے جے کدی آقا چکر لگا لیندے تے رخصت مل جانی سی نا، کیوں جی؟ ہن تے ماشاءاللہ 5 نے اسی 5 بھی نہیں پڑھتے، کدی نماز دا فلسفہ سمجھے اجے؟ اللہ نے حج، زکوٰۃ اور دوسرے جتنے بھی معاملات نے، روزے، سارے زمین تے فرض کیتے۔ حضرت جبریل وحی لا کے آئے، حکم لے کے آئے، لیکن جدوں نماز دیاں واریاں آئیاں
تے رب نے نبی نو 7 آسماناں تو اوپر اپنے قریب بلایا. اللہ تو اپنے نبی نو نماز ادا کر لگیا اینا قریب کیوں بلایا؟ اللہ فرماتے نے اے نماز میری ایسی پیاری عبادت ہے، اے نماز کوئی جتنا زیادہ پڑھے گا میں انہوں اونا ہی قریب کر لواں گا. اور جی میں نبی نو اپنے قریب کر کے عبادت نماز ادا فرمائی ہے، فرمایا جڑا نماز پڑھے گا انہوں بھی میں اپنے قریب کر لواں گا. اور ایک اور نکتہ سمجھے آجے، نماز لین واسطے آقا سدرۃ المنتہا دے اوپر پہنچے تے نماز دی وجہ تو رب دے نال ہم کلام ہوئے نے، اللہ نے گلاں باتاں کیتیاں تے میرے آقا فرماتے نے جڑا بندہ نماز پڑھدا ہے اور نماز نہیں پڑھتا بلکہ اپنے رب نال کلام پیا کرتا ہے. کدی وجد اندر آ کے مست ہو کے دنیا نو اپنے دل چو کڈ کے اپنے دماغ نو صاف کر کے با وضو پاکیزہ ہو کے خوشبواں اندر معطر ہو کے رات کی تاریکی اندر جدوں تیرے سارے سو جان مصلا بچھا کے اپنے رب نال لو لگا اللہ دے سامنے گڑ گڑا نماز ایسی پڑھ کے تینوں پتہ چلے میں اپنے دکھڑے اپنی گلاں اپنے رب نو پیا دسنا تیری کیفیت بدل جائے. ساڈیاں نمازاں تھوڑیاں نمازاں نے، اسی تے مارنے حضرت ٹکراں، حقیقت گل ہے. اسی تے رمضان آوندا نا پیا تراویاں ہونیاں نے، ویکھیا جے کنے کو بندے آندے نے، ایک صف نہیں پوری ہوندی تے دعوے اسی انج کرنے ہاں کہ جویں اسی بڑے بڑے مجدد ہاں. کیوں جی؟ ایک صف ساڈی مکمل نہیں ہوندی اور ساڈے حفاظ قرآن انج پڑھتے ہیں جویں مشین چلی. اور قرآن تے مکے دے بدواں نے سنیا تے رب نے انہاں دی زندگیاں تے انقلاب پیدا کر دیتا. اج تو اپنے آپ کو پڑھیا لکھیا تصور کرنا قرآن تیرے تے اثر کیوں نہیں کرتا؟ قرآن عرب دے بکریاں چران والیاں نے سنیا انہاں دے دل بدل گئے، چور محافظ بن گئے. قرآن سنیا شرابی کبابی کائنات دے پاکیزہ انسان بن گئے اور دنیا دے گموار پینڈو آرابی قرآن سنیا تے کائنات دے آلہ اور عظمت والے بن گئے. اسی اپنے آپ جدید دور دے پسندے سمجھنے ہاں اور قرآن ساڈے تے اثر نہیں کرتا. رو کے دعا کریا کرو اللہ کو، دولتاں منگن نالوں دنیا دیاں چیزاں منگن نالوں دعا کریا کرو اللہ قرآن نو میرے سینے دی بہار بنا دے. نبی علیہ السلام دعا کریا کرتے اللہم اجعل القرآن ربیع قلبی، اللہ قرآن نو میرے دل دی بہار بنا دے. خدا دی قسم ہے جدوں قرآن سینیاں تے اثر کرے گا، جدوں قرآن دی آواز ٹھک کر کے تیرے دل تے بجے گی سمجھی تو ایمان والا ہے. قرآن خدا دی عظمت دا کیسا انمول خزانہ ہویا نازل جس کملی والے دے ان نبیاں چوں یگانا جبریل قرآن لے آندا رہیا غاراں دے وچ پہنچاندا رہیا جبریل قرآن لے آندا رہیا سونے نو آ کے سناندا رہیا. میں پڑھیا نہیں کملی والے کے رب آکھے پڑھیا جانا ہے. حضرات قرآن نہ دل لگا لو جنہیں فیس بک نہ دل لگایا، جنہیں ٹک ٹاک نہ دل لگایا،
جی سوشل میڈیا نال دل لگایا ہے اسی طرح قرآن نال دل لگا لو. اور اللہ دی قسم میں تے سلف صالحین دے واقعات پڑھدا سا. سلف نے قرآن پڑھ دیا ہونا تے سارا دن گزر جانا. قرآن پڑھنا آپریشن کروا لینا پتہ نہ چلنا. رات نو مصلا بچھانا نماز اندر کھڑے ہونا ساری رات قیام اندر ہی گزار دینی. میں آخنا یار اسی بھی نماز پڑھنے اسی تے کل واللہ پڑھ کے آوازار ہو جانے ہاں. اے سلف صالحین ساری ساری رات قرآن پڑھتے انہاں دا دل نہیں سی اگتاندا یہ کیویں پڑھ لیندے. میں جدوں نوجواناں نو ویکھیا موبائل پکڑیا شام دے 8 بجے 4 پائی تے لیٹیا اور جناب موبائل تے میڈیا دا استعمال پیا کردا ہے ساری رات گزار دیندا ہے. اینوں نیند بھی نہیں آندی اینوں کھانے پینے دی پرواہ کوئی نہیں یار سجن رشتہ داراں دی پرواہ کوئی نہیں. ہر ویلے موبائل موبائل موبائل. پھر میرے دل دیاں گیراں کھلیاں. میں آخیا مقدراں تے نصیباں دیاں گلاں. اج جویں میرا دل موبائل تو نہیں آکھدا میرا دل فیس بک استعمال کرن تو نہیں اکتاندا. میں ساری ساری رات یہ سوشل میڈیا دیکھدا رہنا. جے میں دنیا اندر اینا مگنا دنیا دی مینوں اینی لذت بے حیائی اندر مینوں اینا سرور ملدا ہے. پھر محدثین تے صالحین نو قرآن اندر سرور ملدا سی. کیوں جی گل تے اسی کرنے آ نا قرآن اندر بڑا مزہ ہے. ایمان نہ دسو کدی مزے نال پڑھیا جے اور کدی مزے لا کے قرآن نو پڑھیا جے. مزے کتھوں اور سانو ترجمہ ہی نہیں آوندا. سانو تے قرآن دے معنی مفہوم دا ہی نہیں پتا. اسی تے او جویں سپیرے دے سامنے بین وجائی جاندی ہے نا اونوں نہیں پتا کی ہو رہا ہے. خدا دی قسم اسی قرآن پڑھنے ہاں لوکاں نوں پتہ ہی کوئی نہیں کی پڑھیا جاندا ہے. لوکاں نوں مطالب دا نہیں پتا قرآن دے ترجمے دا نہیں پتا. بہت بڑی ذلت دی بات ہے رونے والی بات ہے اپنے نصیباں اوپر. قرآن دی عظمت قرآن کوئی معمولی کتاب ہے یار. روس نے یوکرین تے حملہ کیتا ہے. روس جدوں سپر پاور سی نا 87 تو پہلا بزرگ جان دے انہیں کازکستان ازبکستان انہاں سارے ملکاں تے کنٹرول سنبھالیا اور ایتھوں دے محدثین بڑے بڑے علماء انہاں نو قتل کیتا. امام بخاری بھی کازکستان آ جڑا بخارا شہر ایتھوں دے سن روس دے سر تسلط سی. بعد اندر انہاں نے محدثین مسلماناں دیاں لائبریریاں نو جلا دیتا. لوگاں دی قرآن اور محبت قرآن اپنے گھر دے اندر رکھنا 302 دا پرچہ جرم قرار دیتا گیا. میں کتاب اندر پڑھ رہا سا قرآن جتھے نظر آندا جلا دیندے حدیث دیاں کتاباں جلا دتیاں. مسلماناں تے قرآن پڑھن تے پڑھان تے سنن سنان تے پابندی. لوگ قرآن کیویں پڑھتے سن انہاں نے کھیتاں اندر جا کے گورنمنٹ دے انہاں نظام بنایا سی نا سارا کچھ گورنمنٹ دا. تساں بس محنت کرنی ہے مزدوری کرنی ہے تانوں پیسے ملن گے. سوشلزم کمیونسٹ نظام. جدوں کھیتاں اندر جا کے انہاں دے مٹر توڑ دے یا وائی بیجی کر دے فیکٹریاں اندر کام کر دے تے قرآن دے حافظ او تے جڑے انہاں دے شاگرد نال کام کر دے نال انہاں نوں قرآن دی ایک ایک آیت سنایا کرتے. ایک ایک آیت قرآن دی یاد کرتے قرآن نوں سینے اندر محفوظ کرتے. اور ساڈی جماعت دے ایک بہت بڑے عالم نے فرماتے نے جدوں روس نے شکست کھادی اسی ماسکو پہنچے سانو اتھوں دے مسلماناں نے قرآن نال اپنی محبت دا منظر دکھایا. انہاں نے اپنی دیواراں نو توڑیا. انہاں دیواراں دے اندر انہاں قرآن رکھ کے دیواراں نو بند کر دیتا سی کہ سارے قرآن بچ جان ساڈیاں جانا چلیاں جان. حضرات قرآن نال محبت کرو قرآن نال پیار کرو. اگر دنیا تے قرآن نال پیار کرو گے
اللہ دی قسم دنیا تے بھی فائدہ ہوئے گا اور قرآن تیری قبر دا ساتھی بن جائے گا۔ آقا فرماندے نے مینوں اللہ نے 50 نمازاں دتیاں، کم کروائیاں 5 رہ گئیاں۔ حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے سونیو ایک چکر ہور لگا لو۔ آقا فرماندے نے اے میرے موسیٰ ہن مینوں اپنے رب کو شرم آندیاں۔ آسمان تو صدا آئی، آواز لگان والے نے آواز لگائی، لا تبدیل لکلمات اللہ، تیرے رب دے کلمات بدلیا نہیں کردے، تیرے رب دی بات نو کوئی بدل نہیں سکتا۔ سونیا اساں 50 نمازاں تانوں عطا کیتیاں، اے 5 رہ گئیاں، تہاڈی امت پڑھے گی 5، میں ثواب 50 دا عطا کر دیواں گا۔ آقا فرماندے نے 5 نمازاں ملیاں۔ دوسرے نمبر تے سورۃ بقرہ دیاں آخری 2 آیتاں آندیاں جے، آخری 2 آیتاں قرآن دا خزانہ اور یہ بہت بڑی عظمت بیان کرا دے تھے جناب، ٹائم اگے ہی ہو گیا ہے۔ ایک حدیث نبی پاک آپ دے کول حضرت جبریل بیٹھے، آواز آئی، جبریل علیہ السلام فرماندے نے سونیو اج آسمان دا او دروازہ کھولیا گیا ہے جڑا اس تو پہلا کدی نہیں کھلیا تے اج تو بعد بھی کدی نہیں کھلنا، اور اس دروازے چوں فرشتہ زمین تے اترے ہے جڑا اج تو پہلا کدی نہیں آیا اور اج تو بعد بھی کدی نہیں آنا۔ تواڈے واسطے آسمان تو سورۃ بقرہ دیاں آخری 2 آیتاں لے کے اترے ہے۔ اے قرآن دیاں 2 آیتاں دم کریا کرو، مصیبت اندر مشکل اندر پڑیا کرو، اللہ نو ان آیتاں دا وسیلہ دیا کرو۔ اللہ اکبر کبیرہ۔ تیسرے نمبر تے فرمایا ہر کلمہ پڑھنے والا جنہیں شرک نہیں کیتا اللہ انہوں معاف کر دے گا۔ اور چوتھے نمبر تے رب العالمین نے فرمایا اے میرے پیغمبر علیہ السلام میں تہاڈی امت نو تہاڈی وجہ تو اعزاز عطا فرمان لگا۔ سونیا تہاڈی امت دا جڑا بندہ ایک نیکی کرے گا میں ایک دے بدلے انہوں 10 نیکیاں عطا کر دیواں گا، اور جیڑا تہاڈی امت دا بندہ ایک نیکی کرن دا ارادہ کرے گا اجے انہیں نیکی کیتی نہیں صرف ارادہ کیتا ہے، آقا فرماندے نے میرے رب نے میرے نال وعدہ فرمایا ہے اجے ارادہ کیتا ہے نیکی نہیں کیتی میں پھر بھی ثواب دے دواں گا۔ اسی آنے نا مسجد نہ تعاون کرو، اے ہر جمعے تھوڑا تھوڑا تعاون لازمی کریا کرو، پاویں کول نہ بھی نہ ہون نیت کر لیا کرو، ارادہ کر لیا کرو۔ فرمایا جڑا نیت کردا ہے اجے نیکی نہیں کردا اس امت نو اعزاز اللہ نے معراج دی رات عطا فرمایا ہے۔ اللہ فرماندے نے اجے ارادہ کرو کہ میں ایک نیکی لکھ دیاں گا، جے کر لو گے تے 10 لکھ دیاں۔ اور فرمایا جڑا بندہ برائی دا ارادہ کردا ہے برائی دی نیت کردا ہے اجے انہیں ارادہ کیتا نیت کیتی ہے لیکن میں لکھنی کوئی نہیں، کہہ دے اس کو فرمایا جے کر لیندا میں اس برائی نو ایک ہی لکھاں گا 10 نہیں لکھنیاں۔ حضرات عظمتاں ملیاں تے کدی وجہ تو، اب بولو سارے اے عظمتاں کدی وجہ تو ملیاں؟ پھر محبت نہ درود پڑھو صلی اللہ کعبے نوان سجایا میرے محمد نے دکھیاں نو گل نال لایا میرے محمد نے اچے میرے آقا دیاں باتاں اچیاں شب معراج ملاقاتاں اچیاں واہ کیا رتبہ پایا
کیا رتبہ پایا میرے محمد نے، اور درختان جس نو سلام کیتے نے جانور اودے نال کلام کیتے نے۔ اج نا اج لگتا نہیں گرمی آ گئی تو دل بھی کرتا پہ بولن پہ، اور کہہ دو سبحان اللہ۔ کوئی نہیں گل ہے جدے گرمی شروع ہوئی ماشاء اللہ بڑا بڑا پنکھا تو آیا سا، یہ بڑی پوری کرے گا، ٹھنڈ ہوئے گی انشاءاللہ، پریشان نہ ہو۔ اور شجران جس نو سلام کیتے نے جانوراں اودے نال کلام کیتے نے، روڑا کلمہ پڑھایا، روڑا کلمہ پڑھایا میرے محمد نے، دکھیاں گل نال لایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم۔ اللہ کو دعا ہے اللہ جو سنیا سنایا قبول و منظور فرمائے۔ آخر دعوانا الحمد للہ رب العالمین۔